اے نامدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک دا زمانے فقیر دے وی حسنین دوڑا بیمار نبی علیہ السلام مبارک تا خبر ہوشتا دا اللہ رسول وسیلی بیمار دی خبر دا فقیرے کم چھے فقیرے کے سونا مدر نبی علیہ السلام مبارک تا پتا ہو لگی دا خو زمان دا زر ٹوٹی دی پمنڈے زان سر یو صحابی کو عمران بن حصیل دا سوات سر رضی اللہ عنہ لڑو دا فاطمہ تو زہرہ دروازے تا ادھرے دا دروازے اٹھا بولا چھے وہی سوکے بارن آواز را گے وہی ستا بابا جانم ستا پلارن پتا لگے در دا زمان وسی پی مار دی مالن بانن وسی را بارکا چھے کلن وسی را بارکا آقائی نامدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک دوانا پخپلو لسنو مبارکو باندے واچول چھے وی قتل دا دوانو شنڈے دا سے اوچھے وی گویا چھے دا ہفتونے روٹے سکے دوائین دا نبی علیہ السلام مبارک آواز کئی فاطمہ دا سے خکاری دیلتا دوائی ندا ورکڑے وی بابا جانا دوائی دا کم زینا ورکم بابا جانا دواولا کم زینا حکم بابا جانا علاج کم زینا حکم تدا دوائے غم کے قسم دے بابا جانا پدے کور کے درے وزونا روٹے نشتا دوائی با کم زینا راش نبی علیہ السلام مبارک بار ولار دے فاطمہ تو زہرا دن نہ ولار دا لال مبارک رواشتے دا حسنین و پشنڈو باندے پورے کلے اللہ اگیل و شفاو ورکولا ورکولا نبی علیہ السلام مبارک جاڑی بارنا بارنا اگا صحابی ہوتی دا اللہ رسول اکلا کی نہیں ولے شانا ولے جاڑے نبی علیہ السلام مبارک ہوئی جاڑم بولے نا یوم دا معشومان نوسی نہر دی نہر سکے دا دوائے دا پر پیسی نشتا بل فاطمہ تو زہرا چے سیدت النساء نیادی گی پا جنت کے دا خزو سردار دا دا در وزو نا نہر ناستا دا وی نبی علیہ السلام مبارک نور وسکون شو حسنین واپس کل را روان شو چے را روان شو دوبارہ بیا را غیر دربار تا بیا کور دروازہ اٹھا کولا بیا وط آواز کی فاطمہ بابا جانا والے سہیر شوی دی ناوی سہیر ندی وی تا تا صرف دا یو خبر کم چے سنگتا دا در وزو نناری قسم دے ستاپ لارم دا وو روزو نا دا نحر نا پا مدینی پا کسو کی گئی دا اونوے چے زما پلار بر اٹھے خوڑی لیو زبا مڑے میں گوئے دا محمد دا وو روزو نا نار گرزی گرے دا دیڑے کے رانی شی خبر علی کو رکھوں دماغ محترم چھے آقائی نامدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک فقیر نہ دے دا اگر نگوی فقیر با پمخت از مکہ پیدا نشی باچا فقیرے دا اگر خود دیر خون دو کنا نبی علیہ السلام مبارک تا پتا ہو چھے دے فقیرے کے دیر خون دے ورنہ اگر با باچائی ایک مختار کروا باچائی بے بورا کروا لیکن سلیمان علیہ السلام نے اللہ دا تولی دنیا باچائی نو بور کرے اگر پیغمبرو نبی علیہ السلام مبارکم پیغمبرو زکہ دا جملہ ہوئے چھے دا سمکہ اسمانونا دا تول انبیاء دا آدم علیہ السلام نوالا تا قیامت دا سبا پورے کہ عیسیٰ علیہ السلام عمرہ پاسی دا امت محمدیہ کے با پدے امت کے با پاسی کہ زیو جملہ خپل طرف نہ ہوئے کہ دا تول انبیاء قسم دے پیدا دی دا ہم دا آقائے نامدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زمخ پیدا دی اور ناموستہ سمجھا لیے